ہے دل دی تمنا ریاضول جنہ دے وچ مولا سانو تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے رب نو مناواں میری آس مولا کری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے بسم اللہ الرحمن الرحیم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے ہیرے موتی انمول نے نانے دے باغ دے پھل نے خوشبوواں والے گل نے خوشبوواں والے گل نے اے شان مقام عطایا اللہ تعالی محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے دردی اکھ دے تارے زہرا دے راج دلارے ہے دردی اکھ دے تارے زہرا دے راج دلارے آقا نو بہت پیارے آقا نو بہت پیارے حسنین دا جگ وچ ہویا بڑا بول بالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے ابو بکر جنانو چاوے سونا عمر بھی سینے لاوے ابو بکر جنانو چاوے سونا عمر بھی سینے لاوے عثمان بھی صدقے جاوے عثمان بھی صدقے جاوے
ایویں جھوٹ بولیندا لوگو اے رافضی کالائے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے میرا حسن سونا سردارے حسین دلاں دا قرارے سانو دوواں دے نال پیارے سانو دوواں دے نال پیارے الیاس نبی دی آل دا دیوانہ مت والا ہے محبوب نبی دے نواسیاں دا شان نرالا ہے بڑا جنت دے شہزادیاں دا رتبہ آلہ ہے مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت اور تسی جتنے احباب اللہ دی رضا و رحمت واسطے تشریف فرما ہو اللہ تمام دی آمد حاضری نو اپنی بارگاہ عالیت قبول فرما لے حضرات ذی وقار صحابہ کرام اور اہل بیت اعظام رضوان اللہ علیہم اجمعین دے درمیان محبت الفت اور رشتہ داریاں دا بڑا مضبوط سلسلہ ہے مگر افسوس دی بات ہے کہ ساڑھے موجودہ معاشرے اندر ایک ایسا گروہ بھی موجود ہے جو تاریخ دیاں جھوٹیاں کہانیاں چک کے لوگاں دے سامنے رکھ دے اور باور کراندہ ہے کہ صحابہ اہل بیت نال محبت نہیں سی کر دے صحابہ اہل بیت نال معاذ اللہ بغض رکھ دے سن عداوت رکھ دے سن یاد رکھو یہ ساریاں جھوٹیاں اور من گھڑت باتاں صحابہ اہل بیت نال دل و جان تو محبت کر دے سن صحابہ اہل بیت تے قربان جان دے سن صحابہ اہل بیت نال بڑی عقیدت رکھ دے سن جیڑا بندہ کہندہ ہے نا بھی صحابہ اہل بیت نال بغض رکھ دے سن عداوت رکھ دے سن انہوں پوچھو بھی کتھے لکھے ہے بھئی وہ جواب دیں گے جی فلاں تاریخ دی کتاب بچ لکھے ہے فلاں تاریخ دی کتاب بچ لکھے ہے فلاں مولوی فلاں مولانا فلاں مفتی فلاں محدث نے لکھے ہے ہن میں ایک گل تہاڈے سامنے کرنا چاہنا تسی ایمانداری نال مینوں جواب دینا ہے تہاڈے سامنے دو کتاباں رکھیاں جان ایک کتاب دا نام ہے قرآن پاک یہ اللہ دا کلام ہے لا ریب فی ھدی للمتقین یہ دے اندر کوئی شک نہیں یہ متقین واسطے ہدایت دی کتاب ہے اور پھر یہ او کتاب ہے جدی حفاظت دی ذمہ داری بھی اللہ کو ہے یہ دے مقابلے ایک دوسری کتاب ہے تاریخ دی کتاب وہ ایک عام بندے نے لکھی انہیں اپنے نظریے دے حساب نال اپنے عقائد دے حساب نال لکھی یہ دے تے کوئی اللہ دی وحی بھی نازل نہیں ہونا تسی ایمانداری نال دسو بھی اینا دونوں کتاباں وچوں تسی کس کتاب تے ایمان رکھو گے کیڑی کتاب تے یقین کرو گے بھی اے دی گل ٹھیک ہے یقیناً جڑے اہل ایمان نے انہاں دا جواب یہی ہوئے گا بھائی قرآن تے یقین کرن قرآن اللہ دا کلام ہے تے شک دی گنجائش ہی نہیں تے جدوں کوئی اللہ تعالیٰ فرماندے نے ان جاءکم فاسقم بنبأ فتبینوا تاڑے کوئی فاسق خبر لے کے آئے تو اس خبر دی تحقیق ضرور کرنی مثال دے طور تے فاسق خبر لے آیا بھی صحابہ اہل بیت نال بغض رکھ دے سن اسی ان دی تحقیق بھی تے کرنی ہے نا بھی ایسا ہویا بھی ہے
تحقیق واسطے اللہ تعالیٰ فرماندے نے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ کسے گل اندر تہاڈا تنازع بنے نا، اختلاف بنے، تو تسی اللہ تے اللہ دے رسول وال آنا ہے، یعنی قرآن وال آنا ہے اور حدیث رسول صلی اللہ علیہ وسلم وال آنا ہے۔ یہ اللہ نے میزان قائم کیتا ہے، پھر جو قرآن کہے انہوں مننا ہے، جو حدیث کہے انہوں مننا ہے۔ ہونا او ذرا توجہ کرو، غور کرو، آپاں آج اللہ دے قرآن کو پوچھنے ہاں بھی صحابہ اہل بیت نال محبت کر دے سن یا بغض رکھ دے سن۔ اسی احادیث دا مطالعہ کرنے ہاں کہ صحابہ اہل بیت نال محبت کر دے سن یا بغض رکھ دے سن، گل واضح ہو جائے گی۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے قُل لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ رب العالمین فرما دینے سونیو اعلان کرو، قُل لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى۔ فرمایا دنیا کائنات دے لوگو، میں جو توانو ایک اللہ بل بلانا وا، عقیدہ توحید دی دعوت دینا، خیر خواہی دا پیغام دینا، تسی بدلے دے اندر میری مخالفت کرن لگ جاندے جے۔ حضرات محترم، اس آیت کریمہ دا شان نزول ہے کہ جدوں میرے پیغمبر نے مشرکین مکہ دے سامنے اللہ دی وحدانیت نو بیان کیتا، انہاں دے بتاں دی نفی کیتی، اے لوگ نبی پاک دی مخالفت کرن لگ گئے، نبی پاک نو جانی مالی طور تے نقصان پہنچان لگ گئے۔ اللہ فرماندے نے سونیو تسی انہاں نو کہو نا میں جو تانوں خیر دا پیغام دینا تے دے بدلے دے اندر میں تانوں کولوں کسے اجر دا طلبگار بھی نہیں، کسے مال و متاع دا طلبگار بھی نہیں، الا المودۃ فی القربى، مگر کم از کم تسی میری قرابت داری دا تے خیال کرو، میری رشتہ داری دا تے خیال کرو۔ یعنی مشرکین مکہ جڑے سن او نبی پاک دے قریبی رشتہ دار سن۔ اللہ دے نبی فرما دے نے اور کچھ نہیں، میں تہاڈا قریبی ہاں، عزیز رشتہ دار ہاں، اس گل دا حیا کر لو، اس گل دا خیال کر لو کہ میں تہاڈا قریبی ہاں۔ حضرات محترم، صحیح معنی مفہوم تے سیت کریمہ دا وے، مگر محدثین نے بیان کیتا ہے آج دے دور دے اندر اس سیت کریمہ نو اسی اس انداز نال سمجھاں گے کہ نبی پاک علیہ السلام نے امت واسطے جنیاں خیر دیاں دعاواں کیتیاں نے، میرے پیغمبر نے امت واسطے جنیاں شفقتاں رکھیاں نے، اللہ دے نبی نے کنج رحمت دے نال اپنی امت دے معاملات دے اندر اللہ رب العالمین نو منایا ہے، جنی خیر خائی کیتی ہے اے دے بدلے دے اندر سانو چاہیدا ہے الا المودۃ فی القربى، اسی محبوب دی قرابت داری دا خیال کریے، آپ دے قریبیاں دا حیا کریے، آپ دے قریبیاں دی قدر کریے۔ تے میرے نبی دے قریبی کون نے؟ میرے پیغمبر دے صحابہ۔ میرے نبی دے قریبی کون نے؟ میرے پیغمبر دے اہل بیت۔ سانو صحابہ دا بھی حیا کرنا چاہیے، اہل بیت دا بھی حیا کرنا چاہیے، صحابہ دی بھی قدر کرنی چاہیے، اہل بیت دی بھی قدر کرنی چاہیے، نبی پاک دے یارانے دا بھی لحاظ کرنا چاہیے، محبوب دے کرانے دا بھی لحاظ کرنا چاہیے۔ آقا فرما دے نے میری امت دے لوگو میرے صحابہ نو مندہ نہ بولے آجے، میرے صحابی تجرہ نہ کرے آجے، میرے صحابی دا اتنا بڑا مقام و مرتبہ ہے
ایڈی اچھی شان ہے کہ نبی پاک دا صحابی ایک مٹھ جوما دی اللہ دے رستے اندر خرچ کرے یا ادھی مٹھ جوما دی اللہ دے رستے چ خرچ کرے تے عام بندہ جڑا صحابی نہیں ہے او احد پہاڑ دے برابر سونا اللہ دے رستے اندر خرچ کرے احد پہاڑ دے برابر عام بندہ سونا خرچ کرنے والا میرے پیغمبر دے صحابی دی ادھی مٹھ جوما دے اجر نو نہیں پہنچ سکدا اللہ نے صحابیاں نو ایڈا مقام اچا دیتا ہے میرے پیغمبر دے یار ایڈے عظمت والے نے لہذا انہاں دی قدر کرنی ہے اہل بیت دی گل آئی آقا فرماندے نے والذی نفسی بیدہ مینوں اللہ دی قسم ہے جدے قبضے چ میری جان ہے جن نے میرے اہل بیت دا دل دکھایا جن نے میرے اہل بیت نال بغض رکھیا اللہ ضرور انہوں جہنم دا ایندھن بنا کی پتہ لگیا محبوب دا یارانہ ویاں لائے تے محبوب دا کرانہ ویاں لائے دونہ دا ادب کرنا ہے دونہ دا احترام کرنا ہے اس ساڑھے تے واجب ہے اس ساڑھے تے ضروری ہے کہ اسی دونہ دا ادب احترام کریا کریے اور اللہ دی توفیق و رحمت دے نال مسلک اہل حدیث دیئے پہچانے اسی صحابہ دا بھی ادب کرنا والے اسی اہل بیت نال بھی پیار کرنا والے اسی صحابہ نال بھی محبت کرنے والے اہل بیت نال بھی محبت کرنے والے توجہ کرے آجے غور کرے آجے میں تے محبت نال کیا کرنا وسریام کہ میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میں نوکر ہاں صحابہ دا او جنتی لوگ نے سارے عقیدہ ہر مسلمان دا میں اہل بیت دانو کر میں اہل بیت دانو کر میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی گھراں میں ساری عمرانو کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دانو کر صحابہ اہل بیتوں پر نچھاور جان کر دے سن تے اہل بیت وی گھر ویل دم اونا دا بھر دے سن دوواں وچ کار رہندا سی دوواں وچ کار رہندا سی سدا موسم بہاراں دا میں اہل بیت دانو کر اللہ ربنا اللہ اکبر ہون ذرا توجہ کرے آجے غور کرے آجے ایمانداری نال دسو صحابہ اکرام نے اے نبی پاک علیہ السلام دی حدیث سنی سی کہ نہیں سنی سی بلکہ بیان ہی صحابہ نے کیتی ہے کہ جڑا اہل بیت نال بغض رکھدا ہے او دا ٹھکانہ جہنم ہے نبی پاک نے فرمایا جن نے میرے نواسیاں نال پیار کیتا انہیں میرے نال پیار کیتا تے جنہیں انہاں نال بغض رکھیا انہیں میرے نال بغض رکھیا یقیناً گلاں صحابہ نے بیان کیتیاں نے اسی سننیاں تے ساڈے دل اندر اہل بیت دا پیار پیدا ہو جاندا ہے تے جنہاں ڈائریکٹ نبی پاک دی زبان وچوں سنیاں جنہاں نے اگے بیان کیتیاں انہاں دے دل اندر اہل بیت دا کنا پیار ودا ہوئے گا کنی محبت ودی ہوئے گی ہون ذرا غور کرے آجے توجہ کرے آجے جڑے کہندے نے صحابہ نو اہل بیت نال پیار نہیں سی تے تاریخ دیاں کتاباں چک چک کے لے آندے نے میں اللہ اکبر تاریخ دی کتاب نو ردی دی ٹوکری چ سٹنا وا میں اللہ دے قرآن دی تلاوت کرنا قرآن کو پوچھئے قرآن کی کہندا ہے صحابہ اہل بیت نال پیار کردے سن کہ نہیں کردے اللہ فرماندے نے محمد الرسول اللہ
والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ رب العالمین فرما دینے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمایا سی اپنے پیغمبر نو رسالت عطا کیتی ہے والذین معہو تے جڑے میرے نبی دے سنگی ساتھی نے میرے پیغمبر دے صحابہ انہاں دی صفت کیے اللہ فرما دینے اشداء علی الکفار میرے نبی دے یاراں دی پہچانے وے کہ وہ کافراں واسطے سخت نے سختیاں کر دینے کافران نفرت کر دینے رحماء بینہم آپس اندر پیار کر دینے آپس بڑے ہی رحم دل نے آپس اندر بڑے ہی شفقتاں کرنے والے نے تراہم رکعان سجدہ کتے ویکھو گے سجدے دی حالت اندر کتے ویکھو گے رکوع دی حالت نظر آنگے یبتغون فضلا من اللہ ورضوانا اس سارے کام نبی پاک دے صحابہ کر دینے دنیا دی دولت واسطے نہیں کر دے شہرت واسطے نہیں کر دے بلکہ اللہ تعالیٰ دی رضا حاصل کرنے واسطے کر دینے سیماہم فی وجوہہم من اثر السجود اللہ فرما دینے عبادت کر کر کے سجدے کر کر کے اونا دیاں پشانیاں تے نشان بن چکے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اللہ رب العالمین فرما دینے انہاں دیاں صفتاں اسی تورات وچ بھی بیان کیتیاں انجیل وچ بھی بیان کیتیاں حضرات ہن توجہ کریا جے تاریخ لکھن والا کہندا اے صحابہ لڑدے سن صحابہ ایک دوجے نال بغض رکھدے سن اہل بیت نال ظلم کردے سن تے قرآن کی کہندا اے قرآن کہندا ہے رحماء بینہم قرآن کہندہ نہیں او تے محبت کردے سن پیار کردے سن آپس دے اندر اور صحابہ کرام دے اہل بیت نال پیار کرنا اللہ اکبر حضرات محترم عام جی گل نہیں ہے اللہ فرما دینے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل اے صفتاں تے اللہ نے تورات و انجیل وچ بھی بیان کیتیاں نے مینوں انج کہہ لین دیو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اجے دنیا تے نہیں سی آئے اللہ نے انہاں دا اہل بیت نال پیار کرنا تورات وچ پہلے ہی بیان کر دیتا سی حضرت عمر اجے دنیا تے نہیں سی آئے اللہ اکبر انہاں دا اہل بیت نال محبت کرنا اللہ نے انجیل وچ پہلے ہی بیان کر دیتا سی حضرت عثمان غنی اجے دنیا تے نہیں سی آئے اللہ تعالی نے زبور دے اندر انہاں تے اہل بیت دیاں محبتاں پہلے ہی بیان کر دیتیاں سن حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اجے دنیا چ نہیں سی آئے مگر رب العالمین نے اے پیار دے تعلق صحیفہ ابراہیم چ پہلے ہی بیان کر دیتے سن لہذا میرے محترم بھائیو ہن قرآن کہندا پیا اے او محبت کر دے سن تاریخ کہندی اے او عداوت رکھ دے سن ہن مینوں ایمان نال داری نال دسو آپاں کیندی مننی ہے اسی قرآن دی مننی ہے چونکہ تاریخ دی کتاب دا جڑا بندہ انکار کر دے وے او دیتے کوئی فتوہ نہیں لایا جا سکدا تے جڑا بندہ قرآن پاک دا انکار کر دے وے اے دیتے پکا کفر دا فتوہ لگے گا جڑا بندہ قرآن پاک دا انکار کرے رب دے قرآن دا منکر ہو جائے اے دیتے پکا کفر دا فتوہ ہے اے بندہ گیا دائرہ اسلام تو خارج ہو گیا لہذا آج دے بعد جدوں بھی کوئی بندہ تو انہوں گل کرے نا اللہ اکبر لو جی صحابہ تے اہل بیت نال بغض رکھ دے سن تسی پتہ ہے کی کہنا ہے رحماء بینہم تسی کہنے ہوتے آپس سے محبت کر دے سن پیار کر دے سن او کہے میں نہیں مانتا تے انہوں کو تو اپنا کام کر ساڑا تیرے نال تعلق ہی کوئی نہیں تو ہے ہی فارغ ہے
تو ہے ہی فارغ، تو قرآن دا منکر ہے، تیرا اسلام نال تعلق ہی کوئی نہیں۔ رُحَمَاءُ بَيْنَهُمْ، قرآن کہندا ہے محبت کردے سن آپس دے اندر، آپس وچ پھلاں دی بہار بن گئے، آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لی ننگی تلوار بن گئے، آپس وچ پھلاں دی بہار بن گئے، کافراں لی ننگی تلوار بن گئے، کافر بھی ویکھ کے حیران ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ عمار تے صہیب دیاں ویکھو قربانیاں، دینی اتوں واریاں نے جنہاں نے جوانیاں، دینی اتوں واریاں نے جنہاں نے جوانیاں۔ عمار تے صہیب دیاں ویکھو قربانیاں، دین تو ہے دین اتوں واریاں نے جنہاں نے جوانیاں، عثمان تے علی بھی قربان ہو گئے، جیڑے جیڑے آقا دے غلام ہو گئے۔ اللہ اکبر ذات محترم، قرآن پاک تو بعد طور تے پتہ لگا صحابہ آپس بغض نہیں سی رکھ دے بلکہ محبت کر دے سن، پیار کر دے سن۔ ہونا نے آپا نبی پاک دی حدیث دے وال مینوں ایمانداری نال دسیا جے، جنہاں نال بندے نوں عداوت ہووے، جنہاں نال بندے نوں بغض ہووے، نفرت ہووے، بندہ ان دی کدی تعریف کردا ہے کدی تعریف نہیں کردا، بلکہ بندہ چیم گوئیاں کردا ہے، بندہ ان دے عیب لوکاں نوں دسدا ہے، او دے نقص لوکاں دے سامنے بیان کردا ہے۔ اللہ اکبر۔ تے تسی صحابہ کرام دیاں داستاناں پڑھ کے ویکھ لو، صحابہ نے تے اہل بیت دیاں فضیلتاں بیان کیتیاں نے، صحابہ نے تے اہل بیت دیاں عظمتاں بیان کیتیاں نے، اے جنیاں حدیثاں نے جنہاں اندر اہل بیت دی عظمت ساریاں دے راوی نبی پاک دے صحابہ نے۔ اگر صحابہ نو پیار نہیں سی پھر صحابہ نے روایتیں کیوں بیان کیتیاں؟ لہذا حقیقت نو سمجھنا ہے۔ ان جاءکم فاسقم بنبائن فتبینوا، تانوں کوئی فاسق خبر دیندا ہے کہ صحابہ اہل بیت نال بغض رکھ دے سن، نہیں مننا، تحقیق دے زمرے چانا ہے، قرآن و سنت والانا ہے۔ آؤ درون میں کوئی دلائل پیش کرنا چاہنا، صحابہ سارے ہی اہل بیت نال حسنین کریمین نال بڑا پیار کر دے سن، مگر میں بالخصوص ان شخصیات دا ذکر کرنا چاہنا وا جنہاں تے انظام تراشیاں کیتیاں جاندیاں نے۔ امی عائشہ رضی اللہ تعالی عنہ دے متعلق کیا جاندا ہے انہاں نوں نبی پاک دے نواسیاں نال پیار نہیں سی، انہاں نوں حضور دی بیٹی نال عداوت سی۔ حضرت ابو بکر صدیق تے انظام لگایا جاندا ہے، حضرت فاروق اعظم تے انظام لگایا جاندا ہے، حضرت عثمان غنی تے انظام لگایا جاندا ہے، سب تو ود کے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ تے انظام لگایا جاندا ہے۔ آج میں ان شخصیات دا پیار تانوں دسنا ہے اہل بیت نال، بالخصوص نبی پاک دے نواسیاں دے نال۔ پہلی حدیث تے غور کریا جے، مسلم شریف پڑھن لگا وا، نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ میری تیری امی جان سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیاں نے، ایک دن اللہ دے نبی گھر دے سین دے اندر بیٹھے نے، حضور نے اپنے وجود تے ایک چادر اوڑی ہوئی ہے، تے اللہ اکبر، اللہ دے نبی بیٹھے ہوئے بڑے پیارے لگ رہے، چادر بڑی خوبصورت ہے۔ اینی دیر نو جناب حسنین کریمین رضوان اللہ علیہم اجمعین دوڑ دے آئے، تے میرے پیغمبر نے انہوں اپنی چادر دے اندر لے لیا۔ ادھوں سیدہ فاطمہ بھی آئیاں، اللہ دے نبی نے چادر چ لے لیا۔ ادھوں سیدنا حضرت علی المرتضی رضی اللہ
تعالی عنہ آئے اللہ دے نبی نے انہوں نے چادر اندر لے لیا تے نبی پاک علیہ السلام نے پتہ کیا کیا آقا فرماتے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آقا فرماتے نے اے میرے اہل بیت اللہ دا ارادہ ہے تنو خوب پاک کر دین دا اے میرے اہل بیت اللہ نے تنو پاک کر دیتا ہے حضرات محترم اس حدیث دی راویہ کون نے اس حدیث دی راویہ امی عائشہ نے رضی اللہ تعالی عنہ اور ایمانداری نال دسو اگر امی عائشہ نو انہاں نال پیار ہی نہیں ہے تے پھر اے فضیلت بیان ہی کادے لئی کیتی ہے اے عظمت بیان ہی کادے لئی کیتی ہے تے سیدہ فاطمہ دے متعلق کہندی ہو کہ سیدہ امی عائشہ نو سیدہ فاطمہ نال پیار نہیں سی چکو حدیثاں نہ سیدہ امی عائشہ فرماندیاں نے سیدہ فاطمہ دا بولنا سنے نبی جیسا سیدہ فاطمہ دا مسکرانا سنے نبی جیسا سیدہ فاطمہ دا چلنا سنے نبی جیسا ان حدیثاں تو کی پتہ لگدا ہے ماں عائشہ صدیقہ نو فاطمہ نال پیار ہی بڑا سی محبت ہی بڑی سی سچ کیا رب دے قرآن نے رحماء بینہم آپس وچ شفقتاں کردے سن محبتاں کردے سن ایک دوجے واسطے بڑے رحم دل لوگ سن امی عائشہ دا تعریفاں کرنا عظمت بیان کرنا دسدا ہے کہ آپس وچ بڑا ہی پیار سی آپس اندر بڑی محبت سی توجہ کرے آجے غور کرے آجے سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی گل سن لو صحیح بخاری وچ لکھے آئے حضرت ابو بکر فرماتے نے لوگوں مینوں اللہ دی قسم ہے اتنا مینوں اپنے اہل خانہ نال اس نے سلوک کرنا بھی پسند نہیں جتنا مینوں نبی پاک دے گھرانے نال نیکی کرنا پسند ہے حضور دے اہل بیت نال صلہ رحمی کرنا پسند ہے اور صحیح بخاری وچ لکھے آئے ایک دن حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ عصر دی نماز مسجد نبوی اندر پڑھائیے اور مسجد نبوی وچ حضرت ابو بکر امامت کرا رہے نے وقت دے خلیفہ نے اور حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر دے مقتدی نے پیچھے نماز پڑھ دے پہنے اچھا میں ایمانداری نال دسو جی دے نال تہاڈی نام بنے ہوندے پیچھے نمازاں بھی پڑھ دیو جڑے مولوی نال تہاڈا مسئلہ بن جائے تھوڑا اختلاف بن جائے بندیاں دے پیچھے نماز ہوندی ہی نہیں مولوی تے بندے بھج کے این جاندے نا جناب جنوں گھر کو نہیں پوچھدا وہ بھی مولوی دے سر تے چڑھ جاندا ہے یہ تے سوکھا جا کام ہے نا مگر گل سنے جے حضرت علی رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی دے پیچھے نماز پڑھ دے پہنے کی پتہ لگیا انہاں چ جدائی نہیں ہے انہاں چ پیار ہے انہاں چ بے وفائی نہیں ہے انہاں چ وفا ہے انہاں اندر محبت پائی جاندی ہے انج نماز پڑھ کے بعد نو نکلے حضرت علی رضی اللہ تعالی بھی نال نے تے جناب علی رضی اللہ تعالی عنہ اور حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ باہر گئے انج بچے سامنے کھیل دے پہنے میرے صدیق اکبر نے ویکھیا انہاں بچیاں دے درمیان جنت دا شہزادہ بھی کھیل رہا ہے حضرت حسن رضی اللہ تعالی عنہ جناب ابو بکر نے چک لیا تے آپ فرماندے نے فدا کا بھی یا حسن حسن میرا ابو تیرے تے قربان ہوئے حسن میرے والدین تیرے تو قربان ہومن حسن میری جند جام تیرے تو قربان ہوئے حسن تو میں نو بڑا ہی پیارا ہے تیرا چہرہ میرے ویر علی نل نہیں ملدا تیرا چہرہ سونے نبی نل ملدا ہے تیرا چہرہ سونے نبی نل بہتا ملدا ہے حضرت علی رضی اللہ تعالی گل سن کے مسکران لگ گئے محبت نال مسکرائے پیار نال مسکرائے حضرات محترم اگر حضرت ابو بکر نو انہاں شہزادیاں نال پیار ہی نہیں سی تے پھر مینوں ایمانداری نال دسو حضرت ابو بکر انہاں نو کیوں کہندے نے فدا کا بھی یا حسن پھر ابو بکر انہاں نو چوک کے سینے کیوں پہ لاندے نے پھر ابو بکر انہاں نو نبی پاک دے نال تشویحاں کیوں پہ دیندے نے اے محبت ہے اے پیار اور عقیدت ہے سچ کیا اللہ دے قرآن نے رو
رحماء بینہم، پیار بڑا ہے آپس اندر، محبت بڑی ہے آپس دے اندر۔ اللہ اکبر۔ حضرات محترم غور کرے آجے، توجہ کرے آجے، سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک دن مدینے دے بازار چ جا رہے نے، حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ ملے، حضرت ابو بکر نے سینے لایا تے حضرت ابو بکر پتہ ہے کی فرماندے نے، بیٹے حسین مینوں ملدا رہیا کر یار، آیا کر میرے کول، اور حسین گل سن میری، تینوں کوئی بھی کام ہوئے نا بلا جھجک مینوں آرڈر کر دیا کر اور بلا جھجک میرے کول آ گیا کر۔ حسین تو مینوں بڑا پیارا ہے، تو میرے سونے نبی دا نواسا ہے، تو میرے نبی دی بیٹی دا نور نظر ہے، تو میرے بھائی علی دا لخت جگر ہے، تو مینوں بڑا پیارا ہے، مینوں ملیا کر، مصروف رہنا وا، ذمہ داریاں میرے تے بڑیاں نے، مینوں ٹائم نہ بھی ملے نا تو آ جایا کر میرے کول، اپنے مسائل دسیا کر، اللہ دی توفیق نال میں تیرے کام آواں گا۔ اگر تو میرے کول نہ سکے نا اپنی نانی عائشہ نو پیغام پہنچا دیا کر، میں انشاءاللہ تیرے مسائل اندر تیرے کام آواں گا۔ اے پیار نہیں تے اور کیے، اے محبت نہیں تے اور کیے۔ اللہ اکبر۔ نبی پاک دے صحابہ انہاں شہزادیاں نال بڑا پیار کردے سن، بڑی محبت کردے سن۔ سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی گل سن لو، آپ نو انہاں شہزادیاں نال کنا پیار ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ دے کول شام دے علاقے وچوں کچھ لباس آئے تے آپ لوگاں دے اندر وہ لباس تقسیم کردے پینے، مدینے دے لوگ جمع ہوئے، جنتی سردار بھی ایتھے جمع نے۔ اللہ اکبر۔ حضرت عمر لوگاں کپڑے تقسیم کردے جا رہے نے، ایک نظر شہزادیاں ول ویکھدے نے، ایک نظر اس نال کپڑیاں لباس ول ویکھدے نے۔ لوگ کپڑے لے کے جا رہے نے، تھوڑے ہی کپڑے باقی رہ گئے، حسنین اجے کھڑے نے۔ لوگ کہنے لگے جناب عمر حسنین نو کپڑے نہیں دیو گے؟ فرمایا نہیں، حسنین نو نہیں دینے کپڑے۔ فرمایا گل کیے؟ فرمایا میں بڑا غور کیتا ہے، حسنین دا شان بڑا اونچا ہے، کپڑے نہ دے لائق نہیں، ایک کپڑے نہ واسطے مناسب نہیں نے، حسنین دا شان ہی بڑا لائے۔ اے جنتی شہزادے نے، جنتی شہزادے انہاں واسطے بہترین لباس لے آنے نے، اور بھی پیارے لباس لے آنے نے۔ اللہ اکبر۔ توجہ کرے آجے، غور کرے آجے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عمر رضی اللہ عنہ نے شام دے گورنر نو خط لکھیا، فرمایا نبی پاک دے نواسیاں واسطے ذرا بہترین حلے گلاؤ جڑے انہاں دے شان شان ہون۔ جدوں لباس آ گئے نا تے حضرت عمر نے بلایا شہزادیاں نو، انہاں نو لباس پہنائے تے حضرت عمر فرماندے نے اج میرا دل بڑا ہی ٹھنڈا ہو گیا ہے، جنتی شہزادے سونے حلے پا کے سونے ہی بڑے لگدے پینے، پیارے ہی بڑے لگدے پینے۔ اللہ اکبر۔ توجہ کرے آجے، غور کرے آجے۔ نبی پاک علیہ السلام دے نواسیاں دی گل کر رہے ہاں، چلو محبت دا اظہار کراں، تانوں نویں نویں جملے پیار والے سناواں، محبت تے عقیدت والے۔ توجہ کرے آجے، غور کرے آجے۔ حسنین کون نے؟ حسنین کون نے؟ حیدر تے راج دلارے، حیدر دے راج دلارے، بی بی زہرا پاک تے پیارے، حیدر دے راج دلارے، زہرا دی اکھیاں دے تارے، سردار جنتی لکھوار جنتی، سردار جنتی لکھوار جنتی، آقا دے پیارے نواسے ایک دن جدوں سی پیاسے، آقا دے پیارے نواسے ایک دن جدوں سی پیاسے، آقا نے سینے لایا ہے زبان دے نال رجایا، آقا نے سینے لایا ہے زبان دے نال رجایا، اے شان کسے نہیں پایا، سردار جنتی لکھوار جنتی،
لکھ وار جنتی اے جوڑی پیاری پیاری نبی پاک جناں دی سواری اے جوڑی پیاری پیاری نبی پاک جناں دی سواری امی عائشہ صدقے جاوے صدیق بھی گود اٹھاوے امی عائشہ صدقے جاوے صدیق بھی گود اٹھاوے علی ویخ کے مسکراوے سردار جنتی لکھ وار جنتی لکھ وار جنتی اے جملہ اے جملہ سمجھداراں دی سمجھ اندر آنا ہے ایک مسلح ایک شہید ایک صلح کران والے ایک مسلح ایک شہید آیا ذکر اے وچ حدیثے ایک جنگاں رکوائیاں نے ایک گردن کٹوائیاں نے ایک مسلح ایک شہید آیا ذکر اے وچ حدیثے ایک جنگاں رکوائیاں نے ایک گردن کٹوائیاں نے دوواں زندگیاں انج لائیاں نے سردار جنتی لکھ وار جنتی لکھ وار جنتی دعا یا جملہ پڑھن لگا ماں کردائے دعا سبحانی اللہ کر دے مہربانی کردائے دعا سبحانی اللہ کر دے مہربانی اسی جنتاں دے وچ جائیے حسنین دی سنگت پائیے اسی جنتاں دے وچ جائیے حسنین دی سنگت پائیے حسنین دی سنگت پائیے دوواں دے لاڈ اٹھائیے سردار جنتی لکھ وار جنتی لکھ وار جنتی پیار کرنا ہے الا المودۃ فی القربہ حضور دی قرابت داری دا حیا کرنا ہے پیار کرنا ہے غور کریا جی حضرت عمر رضی اللہ تعالی خدا انہا شدہ پیار دا انداز جنہوں اللہ تعالی نے حضرت عمر دی دور دی اندر حکومت مستحکم کیتا اور فتوحات ہویاں اللہ نے مال دیتا کہ حضرت عمر نے اہل مدینہ دے اندر وظیفے تقسیم کر دیتے وظیفے لا چھڑے اہل مدینہ دے تے جدوں بیٹھ کے اپنی کبینہ دے نال حضرت عمر رضی اللہ تعالی نے مشاورت کی تھی تے کبینہ دے لوگ کہندے نے امیر المومنین کنج وظیفے لانے نے کنہ دے پہلے نام لکھے جاون فرمایا پہلے اہل بدر والیاں دے نام لکھے جاون بدر وچ جڑے شریک ہوئے جی جناب عمر پھر پہلا نام تہاڈا آئے گا تسی بدر اندر شریک سی فرمایا پہلے میرا نہیں لکھنا حضور دے گھرانے والیاں دا لکھنا ہے اہل بیت والیاں دا لکھنا ہے اللہ اکبر نام شروع ہو گئے ہن اہل بدر جڑے سن انہاں دے وظیفے جناب عمر نے 5 ہزار مقرر کیتے عام جڑے صحابہ سن مدینے اندر انہاں دے وظیفے 3 ہزار مقرر کیتے اللہ اکبر واری حسنین کریمین دی آ گئی تے آ کے کاتب کہندے نے آپ دے جناب کبینہ دے لوگ کہندے نے جناب عمر حسنین کریمین دا وظیفہ بھی 3 ہزار فرمایا نہیں حسنین دا وظیفہ 5 ہزار فرمایا وہ بدر اندر نہیں سن اللہ اکبر فرمایا پھر بھی کوئی گل نہیں او میرے نبی دے نور نظر نے حضور دے نواسے نے لاڈلے نے نبی پاک دے بدر والیاں دے برابر وظیفے حضرت علی پاک دا بدر والیاں چ وظیفہ ہے شہدادیاں دا بھی بدر والیاں دے برابر تے تواڈے بیٹے عبداللہ بن عمر دا کی کرنا ہے
فرمایا بدر ہے سی نہیں سی، فرمایا 3 ہزار وظیفہ رکھنا ہے۔ حضرت عبداللہ بن عمر نو پتہ لگیا ہن پیار دی انتہا ویکھیا جے، فیصلہ بادیا جھوٹے انضام لانا بڑا سوکھا ہے، بہتان بننا بڑا سوکھا ہے۔ کدی صحابہ دیاں انہاں محبتاں نو پڑھ کے بھی ویکھیا کر، صحابہ دی عقیدت الفت تے بھی غور کریا کر۔ حضرت عبداللہ بن عمر نبی پاک دے جلیل القدر صحابی نے پتہ لگیا میرا وظیفہ 3 ہزار، حسنین دا وظیفہ 5 ہزار۔ آئے حضرت عمر رضی اللہ عنہ دے کول، فرمایا بابا پتہ لگیا ہے تسی وظیفے مقرر کیتے، بدر والیاں دے 5 ہزار، عام لوگاں دے 3 ہزار، تے بابا پتہ لگیا حسنین دا 5 ہزار وظیفہ۔ حسنین بدر وچ پیدا بھی نہیں سی ہوئے تے میں بھی بدر وچ نہیں سی گیا، تے بابا انہاں دا وظیفہ 5 ہزار، میرا وظیفہ 3 ہزار۔ اللہ اکبر۔ بابا میں تے نہیں کہندا کہ حسنین دا وظیفہ کٹا چھڈو، مگر چلو میرا بھی ودا چھڈو، میں بھی تے امیر المومنین دا پتر ہاں۔ تے حضرت عمر غصے اندر آئے، فرمایا عبداللہ تو کنج حسنین دے مقابلے کردا پیا ہے، تو کیویں حسنین دا مقابلہ کر سکنا ہے؟ بابا گل کی ہے؟ میں بھی تے امیر المومنین دا پتر ہاں۔ تے حضرت عمر دیاں اکھاں وچ آنسو آ گئے تے آپ فرماندے نے عبداللہ اج گل کیتی ہے، دوبارہ حسنین دے مقابلے دی گل مینوں کدی نہیں کرنی۔ حسنین بڑی اونچی شان والے نے، حسنین دا مقابلہ تو کیویں کر سکنا ہے؟ حسنین ورگی ماں تیرے کول کوئی نہیں، حسنین ورگا ابو تیرے کول کوئی نہیں، حسنین ورگی نانی تیرے کول کوئی نہیں، حسنین ورگا نانا تیرے کول کوئی نہیں۔ حسنین دا مقابلہ کرنا ہے پھر حسنین دی امی ورگی امی لے کے آ، حسنین دی ابو ورگا ابو لے کے آ، حسنین دی نانی ورگی نانی لے کے آ، حسنین دے نانا ورگا نانا لے کے آ۔ میرا بیٹا حسنین دا کدی مقابلہ نہیں کرنا، او جنتی پھولنے جنتی پھولنے۔ اللہ اکبر۔ توجہ کرے آجے، غور کرے آجے، او جنت دے سردار نے نبی پاک علیہ السلام دے نواسے۔ توجہ کرے آجے، غور کرے آجے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دے سارے صحابہ ہی بڑا پیار کر دے سنے نہ دے نال۔ اے جڑے لوگ کہندے نے صحابہ نو عداوت سی ماد اللہ انہاں نال، میں پہلے بھی آکھیا ہے کہ جنیاں اہل بیت دی تعریف دے اندر حدیثاں نے اے صحابہ نے ہی تے بیان کیتیاں نے، عداوت سی تے پھر کیوں بیان کیتیاں؟ ایک اور سوال کرنا چاہنا، مینوں ایمانداری نال دسیا جے اللہ دیو بندیو، جڑے نبی پاک دے یار میرے پیغمبر دے ہتھاں نال لگن والا وضو دا پانی زمین تے نہیں سی ڈگن دیندے، میرے پیغمبر دا پسینہ بوتلیں سنبھال کے رکھ لیندے سن، حضور دا لعاب زمین تے نہیں سی جان دیندے، چوک کے اپنے رخساراں تے مل لیندے سن، میرے نبی دے ناخن تراشے جاندے سنبھال کے رکھ لیندے سن، حضور دیاں زلفاں کٹیاں جاندیاں انہاں نو سنبھال کے رکھ لیندے سن۔ او جڑے میرے نبی دا لعاب زمین تے نہیں سی جان دیندے، وہ نبی پاک دے نواسیاں تے کیویں ظلم کر سکدے نے؟ حضور دے نواسیاں نال کیویں بغض رکھ سکدے نے؟ جڑے نبی پاک دا پسینہ سنبھال کے رکھدے سن، وہ نبی پاک دے بچیاں نال کنا پیار کردے ہون گے، کنیاں محبتاں کردے ہون گے نہ شہزادیاں دے نال۔ لہذا تسی بھی پیار کرنا ہے اور صحابہ تے انضام تراشیاں نہیں کرنیاں۔ قرآن کہندا ہے رحما بینہم رحماء بینہم، اللہ اکبر۔ آپس محبت کردے سن، اے آپس اندر پیار کردے سن۔ گل حضرت عثمان ابن عفان رضی اللہ عنہ دی تانوں سناواں۔ ایک دن جناب عثمان مسجد نبی دے اندر خطبہ ارشاد فرما رہے نے، انج جنتی شہزادے سامنے بیٹھے ہوئے نے، تے حضرت عثمان فرماندے نے لوگوں اس وقت ساڈے درمیان اللہ اکبر عظمت والے، شان والے، مقام و مرتبے دے اعتبار نال اللہ لوگ نبی پاک دے نواسے نے، اللہ اکبر، انہاں دا بڑا اونچا شان ہے۔ لہذا جیڑا بندہ نبی پاک نال محبت کردا ہے او دے تے لازم ہے انہاں شہزادیاں نال بھی محبت کرے، او دے تے لازم ہے انہاں شہزادیاں نال بھی پیار کرے۔ حضرت عثمان خطبے دے دوران انہاں شہزادیاں دیاں تعریفاں کردے پئے نے، اے جنتی شہزادے نے، جنتی شہزادے، اے اللہ تعالی دے بڑے پیارے تے لاڈلے لوگ نے۔ اللہ فرماندے نے ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین۔
المخلصین، اللہ اکبر، اللہ دے چنیدہ لوگ برگزیدہ لوگ نے۔ حضرت عثمان فرماندے نے پیار کرو، اے جنتی شہزادے نے، اے جنت دے نوجواناں دے سردار نے۔ اللہ اکبر، توجہ کرے اجے، غور کرے اجے، حسنین نبی دے پھول نے، حسنین نبی دے پھول نے، جڑے نہیں من دے او گل نے، او جڑے نہیں من دے او گل نے، حسنین نبی دے پھول نے، جڑے نہیں من دے او گل نے، جڑے نہیں من دے او گل نے، جڑے نہیں من دے او گل نے۔ اے ناس بھی ہیں بیچارے، ہیں بختاں دے مارے، اے ناس بھی ہیں بیچارے، ہیں بختاں دے مارے، شالا روندے رہن میاں، شالا روندے رہن میاں، حسنین نے جنت دے شہزادے، حسنین نے جنت دے شہزادے، بس دے رہن میاں، ہس دے رہن میاں، حسنین نے جنت دے شہزادے۔ توجہ کرے آجے، غور کرے آجے، نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عثمان نے محبت دا ادار کیتا ہے کہ ایک دن جناب حسین ابن علی اینج اپنے ساتھیاں چ بیٹھے بیٹھے رون لگ گئے۔ صحابہ کہندے نے جناب حسین کی گل ہوئی؟ فرمایا مینوں اپنے خالو جناب عثمان دی یاد آ گئی ہے۔ حضرت عثمان ساڈے نال بڑا ہی پیار کریا کردے سن، خالو عثمان ساڈے نال بڑی شفقت کریا کردے سن، خالو عثمان ساڈا کدی حق نہیں سی ماریا، ہر حق ادا کردے سن، ساڈا بڑا ساڈے تے شفقت دا سایہ رکھیا کردے سن۔ تے نال ہی حضرت حسین فرماندے نے اللہ سونیا، خالو عثمان نے مدینے اندر مٹھے پانی والا کنواں لے کے مسلماناں نو سیراب کیتا سی، اللہ انہاں سانو سیراب کیتا سی، تو انہاں نو جنت دے پانی نال سیراب کر دے۔ اللہ انہاں سانو سیراب کیتا سی، تو انہاں نو جنت دے پانی نال سیراب کر دے۔ اللہ اکبر، دسو اے محبت نہیں تے اور کیے؟ فرمایا رحما بینہم، صحابہ آپس وچ محبت کردے سن، بڑا ہی پیار کردے سن، بڑی شفقت کریا کردے سن۔ صحابہ یادا تسی بھی پیار کرنا ہے، تسی بھی محبت کرنی ہے۔ اور صحابہ کرام دے متعلق حضرات محترم اپنے ذہناں نو صاف کرنا ہے۔ صحابہ اہل بیت نال پیار کریا کردے سن، صحابہ اہل بیت نال بڑی محبت کریا کردے، بڑی الفت عقیدت رکھیا کردے سن۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی بھی گل تانوں سنا دیواں۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو جدوں حضرت حسن بن علی رضی اللہ تعالی نے خود بلایا، میرے نبی دی پشین گوئی سی، فرمایا میرا بیٹا سردار ہے، اے میرا بیٹا نواب ہے، جدوں مسلماناں دیاں دو عظیم جماعتاں دے درمیان اختلاف بنے گا، میرا نواسا انہاں چ صلح کرا چھڈے گا۔ ایتھے کئی بول دے نے لو جی ہن آپے ہی کہی جاندے ہو اختلاف بنیا سی، تے اختلاف سکے بھراواں چ نہیں بندا۔ سکے بھرا ایک ماں دے جائے جڑے نے ایک باپ دا خون، انہاں چ اختلاف نہیں بندا ہوندا، جھگڑے نہیں ہوندے بھراواں چ۔ جدوں دو بھرا آپس وچ لڑ پین تے کدی ایسا ہویا بھی ایک بھرا کافر ہو گیا ہوئے؟ دو بھرا آپس وچ لڑ پین تے ایک بھرا کافر ہو جاندا ہے؟ ایک بھرا دائرہ اسلام تو نکل گیا؟ اور نہیں بھائی، انما المؤمنون اخوۃ فاصلحوا بین اخویکم واتقوا اللہ۔ اللہ فرماندے نے مومنین آپس وچ بھائی بھائی نے، تے دو بھرا لڑ پین تے انہیں صلح کرانی، لڑائیاں نہیں پوانیاں، صلح کرانی، گل نو مکانا ہے، گل نو بدھانا نہیں۔ اللہ رب العالمین نے مومنین دی صفت بیان کیتی ہے کہ مومن آپس دے وچ بعض دفعہ لڑ بھی پیندے نے، اختلاف بان بھی جاندے نے۔ فرمایا جدوں دو بھرا لڑ پین انہاں دے درمیان صلح کرا دیا کرو، جوڑ دیا کرو، اس تعلق نو قائم کر دیا کرو۔ حضرات محترم بھراواں وچ اختلاف بن جایا کردے نے۔ میں مننا وا حضرت علی المرتضی اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے درمیان اختلاف بنیا ہے، مگر ایک نقطہ سمجھن والا ہے، انہاں دا اختلاف کس چیز تے بنیا سی؟ کیا انہاں دا اختلاف عقیدہ توحید تے بنیا سی
انہاں دا اختلاف نبی پاک دی رسالت تے بنیا سی، انہاں دا اختلاف اللہ دے قرآن تے بنیا سی، انہاں دا اختلاف نماز تے بنیا سی، نہیں انہاں دا اختلاف زکات تے بنیا، نہیں شریعہ کام تے اختلاف نہیں بنیا، انہاں اختلاف بنیا ہے حضرت عثمان رضی اللہ تعالیٰ دے قاتلین دے معاملے چ اختلاف بنیا ہے۔ حضرت امیر معاویہ کہندے نے جناب عثمان دے جڑے قاتل نے او سانو دتے جاون، انہاں کولوں بدلہ لیا جائے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ فرماندے نے اجے حکومت کمزور ہے، تھوڑا وقت دیتا جائے، بعد اندر ویکھاں گے انہاں نوں قتل کر چھڈاں گے۔ اینی ایک گل دا اختلاف ہے، اے کتاب و سنت دا اختلاف نہیں، اے توحید تے سنت دا اختلاف نہیں، اے کسی شرعی مسئلے دا اختلاف نہیں۔ حضرات محترم اے جناب آپس دے اندر ایک نظریاتی اختلاف بن گیا ہے۔ حضرت علی پاک چاہندے سن کہ حکومت ذرا مستحکم ہو جائے، اس فتنے تو اسی ذرا بچ جائیے اور مضبوط ہو جائیے، پھر بدلہ لے لواں گے۔ تے حضرت امیر معاویہ کہندے سن انہاں ظالماں نوں مار دینا چاہیے، اگے جناب عباد دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ نوں نقصان پہنچان گے، دیگر صحابہ نوں نقصان پہنچان گے۔ فیصل آبادیو تسی جان دیو اس گل نو، انہاں خارجیاں بے ایماناں نے بعد دے اندر حضرت علی پاک نوں بھی شہید کیتا ہے، انہاں ہی جناب حسن نوں زہر دیتا ہے، انہاں ہی حضرت حسین رضی اللہ تعالیٰ بلا کے شہید کیتا ہے۔ فتنہ پھیل گیا بعد دے اندر، اللہ اکبر۔ بس اینی ایک گل دا اختلاف ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ شہید ہو گئے، جناب حسن رضی اللہ تعالیٰ نے تھوڑے وقت دے اندر اس بات نو سمجھ لیا، اس بات نو پرکھ لیا، ساڈے بندے مخلص نہیں نے، اے لوگ غدار نے، لڑانا چاہتے نے آپس اندر۔ آپ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ بلا لیا، تے جدوں بلایا نا حضرت امیر معاویہ نو حضرت حسن نے اپنے ممبر تے بٹھا دیتا ہے، اپنی سیٹ تے بٹھا دیتا ہے، اس ممبر تے جڑے ممبر تے حضرت علی بیٹھ دے سن، اس مسجد دے اندر جڑی مسجد حضرت علی پاک نے تیار کروائی سی، لوگ سامنے بیٹھے ہوئے نے، حضرت حسن رضی اللہ تعالیٰ نے امیر معاویہ نو بٹھایا اور لوگاں اعلان کر دیتا، لوگو اج دے بعد ساڈے امیر المومنین حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہونگے۔ اللہ اکبر۔ میں پوری تقریر دا لبے لباب تانوں دینا ہے، ذرا خدا را توجہ کریا جے، غور کریا جے۔ سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ نے حضرت امیر معاویہ دے آتے بیعت کر لئی، حضرت حسین نے بھی بیعت کر لئی، اللہ اکبر۔ بیعت ہو گئی ہے کہ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے امیر معاویہ نو امیر المومنین اپنی زبان نہ لکھے آئے۔ اور میں ایک چیلنج دے طور تے گل کرنا چاہنا وا، اس تو بعد حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ 19 سال وقت دے خلیفہ رہے نے، 19 سال آپ وقت دے خلیفہ رہے، امیر المومنین رہے۔ جاؤ انہاں نوں پوچھو نا تاریخ جڑے چکی پھر دینے، انہاں کو کوئی انج دی کتاب بھی تاریخ دی وکھاؤ جدی اندر کوئی صفحہ انج دا ہوئے، کوئی سطر انج دی ہوئے جدے چ لکھیا ہوئے کہ 19 سالاں دے اندر حضرت حسن نے حضرت امیر معاویہ تے کوئی اعتراض کیتا، حضرت حسین نے امیر معاویہ رضی اللہ عنہ تے کوئی اعتراض کیتا، انہاں دے خلاف اعلان جنگ کیتا ہوئے۔ اللہ اکبر۔ کی پتہ لگدا ہے انہاں 19 سالاں دے اندر جناب حسین دا امیر معاویہ نال بڑا پیار دا تعلق جڑیا ہے، بڑا محبت دا تعلق جڑیا ہے۔ آپ کئی جنگی کارنامے وچ بھی شریک ہوئے نے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دی کمانڈ دے اندر حضرات محترم رحماء بینہم، محبت بڑی سی، آپس اندر پیار بڑا سی۔ ایک کمینہ بندہ اٹھیا، ایک کالی پگ والا تے کوڑے بوہن اٹھیا، بہ گیا میڈیا تے، اکھے جی وہ احترام کے لائق نہیں ہے۔ کون؟ حضرت امیر معاویہ۔ اے کوڑیا، اے بے ایمانا، تینوں حیا نہ آیا گل کردیاں ہویا، تینوں شرم نہ آئی یہ گل کردیاں ہویا، اس گل دا ہی حیا کر لیندا کہ حضرت امیر معاویہ دا احترام جناب حسن کریا کردے سن، امیر معاویہ دا احترام حضرت حسین کریا کردے سن۔ امیر معاویہ دے ہاتھ تے حضرت حسن تے حسین نے بیعت کیتی ہے۔ ایک پاسے امام مندے ہو، ایک پاسے کہندے ہو امام غلطیوں سے پاک ہیں، ایک پاسے وڈا مندے ہو، دوجے پاسے وڈے دی مندے ہی نہیں۔ حضرت حسن رضی اللہ تعالیٰ نے بیعت کیتی حضرت امیر معاویہ دے ہاتھ تے۔ ایتھے خاندانی جڑا بندہ ہوندا ہے نا جی، کوئی اختلاف بن گیا، پرے پنچایت ہو گئی،
بندے آئے ہاں کی مکیا نے انج مک گیا کہنے لگا یار جی اگر انج مکدا نہ تے فائدہ تیرا سی کہندا بھائی ہن جویں وی مکیا وڈیاں مکاتا ہے جدوں وڈے ہی مکاتی ہے تے پھر سانوں کادی ٹینشن یا تے وڈے ہی نہ منو تے یا وڈیاں دی منو نبی پاک دے نواسیاں نے اخے جی حضرت امیر معاویہ نال تانوں روڑا کیے اخے جی انہاں حضرت علی رضی اللہ تعالیٰ دے خلاف جنگ کیتی ہے تے حضرت علی رضی اللہ تعالیٰ دے وارث کون نے حضرت حسن نے حضرت حسین نے رضی اللہ تعالی او جدوں وارثاں ہی صلح کر لئیے پھر تینوں کا دی پریشانی ہے پھر تینوں کا دا مسئلہ ہے اللہ اکبر حضرت امیر معاویہ منبر تے آئے حضرت امیر معاویہ خطبہ دیتا ہے پہلا پتہ ہے کی فرماندے نے لوگو اللہ دی قسم ہے سچی گل ہے ماں دے اعتبار نال باپ دے اعتبار نال نانے دے اعتبار نال نانی دے اعتبار نال خالہ پھپھو دے اعتبار نال ساڈے درمیان سب تو عظمت والے لوگ اے جنتی شہزادے نے حسنین کریمین نے رضوان اللہ علیہم اجمعین میں ہمیشہ انہاں دا احترام کراں گا تے حضرت امیر معاویہ فرماندے لوگوں مینوں اللہ دی قسم ہے میں اکھاں نال ویکھیا اے کہ نبی پاک جناب حسن دی ہوٹاں تے بوسے دیا کردے سن اللہ اکبر تے جنہ ہوٹاں نو میرے آقا چم دے سن اونا ہوٹاں تے کدی عذاب نہیں آ سکدا کدی انہاں نو اذیت نہیں آ سکدی حضرات محترم توجہ کرے اجے کی پتہ لگیا رحماء بینہم رحماء بینہم بڑا پیار سی صحابہ نو اہل بیت دے نال اے جناب اسی پیار کرنے اہل بیت نال اے جڑے اہل بیت دی محبت دی دعوے داری کر دینے اے غدار نے اے جھوٹے نے بغیر نہ تسی مجلساں ویکھ لو تسی ویکھ لو انہاں دیاں تقریراں یوٹیوب تو حضرت حسین رضی اللہ تعالیٰ دے قصیدے پڑھدے نظر آندے نے تے جناب حسن دا نام ہی نہیں لیندے انہاں دا ذکر بھی نہیں کردے کیوں بھائی اے نبی پاک دا نواسا نہیں اے جنتی سردار نہیں اے جنتی نواب نہیں اے دا ذکر کیوں نہیں کردے اخی انہاں حضرت امیر معاویہ نے صلح کر لی تے انہاں کر لی سی تے تانوں کادی پیڑ پے گئی بھائی وارثاں ہی کر لئی حضرت حسن دا ذکر ہی نہیں کر دے مگر میں گج وج کے جناب حسین دا ذکر بھی کرنا وا میں گج وج کے جناب حسن دا ذکر بھی کرنا وا چلو محبت دا ترانہ سنا وا تے گل مکاواں اللہ اکبر زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن سید حسن سید حسن حسن کے پھول لوگو چمن رسول دا لخت جگر بی بی فاطمہ بطول دا دشمن حسن دے ہن بد جلن مرشد ہے ساڈا سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن حسین معاویہ نو آپ بلوایا ہے بیعت دا ہاتھ سنے حسن نے پھڑایا ہے ساڈی نہ سی چلو سید دی من مرشد ہے ساڈا سید حسن سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن حسین معاویہ دی کردہ تعریف ابلیس پارٹی نو بڑی تکلیف کیوں ہیں ایک دوجے دے سجن مرشد ہے ساڈا سید حسن سید حسن اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل صحابہ اور اہل بیت آپس سے بڑا پیار کرتے سن یہ غلط فہمی ہے تو کسی دی غلط فہمی چ نہیں آنا قرآن کہندا ہے حدیثاں کہندیاں نے کہ انہوں نے آپس سے بڑا پیار
صاحب دی گل سن اچھا حاشب کہندے نے امی عائشہ رضی اللہ عنہ دی شان تے نظم پڑھ دے قاری عبدالحفیظ فیصل آبادی رحمہ اللہ دا مشہور زمانہ کلام اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی عائشہ دی او صدیق مطہرہ منورہ دسے او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی یا لقا یا محمد پیغام آیا امی عائشہ نو رب دا سلام آیا امی عائشہ نو رب دا سلام آیا تطہیر دی چادر جگمگ جگمگ تطہیر دی چادر جگمگ جگمگ پوری دنیا تے روشن زیاد سے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جدا پاک دوپٹہ بدر اندر جھنڈا لہرایا رب دے پیغمبر جھنڈا لہرایا رب دے پیغمبر کیا عظمت عظمت ہے اس دوپٹے دی کیا عظمت ہے اس دوپٹے دی جدی شان تھلے شیر خدا دسے اچھی عظمت ہے امی عائشہ دی سورہ نور دی جد وی تلاوت ہووے امی عائشہ دی روشن صداقت ہووے تے تیرا قاری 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 دو جگ دے اندر تیرا قاری دو جگ دے اندر امی عائشہ دا مدح سراد سے اچھی عظمت ہے امی عائشہ دی اچھی عظمت ہے امی عائشہ دی جیڑی ہر مومن دی ماں دسے اچھی عظمت ہے امی عائشہ دی میں نو قاری صاحب دا انداز نہیں آندا ہو تا پھر کیا تسی اور کہی جاندے ہے اور کہی جاندے ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں
حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے رب نو مناواں میری آس مولا پیری معاف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کرانالے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے اللہ کو دعا ہے اللہ تہاڈا آنا مل بیٹھنا قبول فرمائے اے جامع مسجد سبحان اللہ علیہ حدیث مسجد حاضہ دے اندر انشاءاللہ 17 جولائی دا خطبہ جمعہ قاری القرآن محبوب عوام محترم مولانا اجاز الرحمن محمدی حفظہ اللہ فقاڑا وہ خطبہ جمعہ ارشاد فرمان گے احباب تشریف لے آئے ساڈے دوست نے بڑے پیارے مرزا شاہ صاحب بیمار نے اللہ تعالیٰ صحت انشاءاللہ یہ سارے واسطے دعا کرنی سید مجاہد شاہ ایڈوکیٹ نے انہوں نے بیوی فوت ہو گئی ہے انہوں واسطے دعا کرنی جی جی جنہیں بیماراں واسطے کیا گیا اللہ تعالیٰ تمام نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے دیاں پریشانیاں دور فرما یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیاں قبراں نو جنت دا باغ بنا دے یا اللہ جتنے مسلمان بیمار نے ہسپتالاں دے اندر گھراں دے اندر میری مجلس دے اندر عورتاں مرد بچے بوڑھے یا اللہ تو سارے انو صحت کاملہ عاجلہ عطا فرما میرے بھائی دی بیٹی بیمار ہے اللہ تعالیٰ مکمل صحت عطا فرمائے حاجی عطا اور رحمان پنجابی صاحب نو اللہ تعالیٰ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے دیگر جنہ بیماراں واسطے کیا گیا یا اللہ کسے دا بھائی کسے دا بیٹا کسے دی اہلیہ بیمار ہے اللہ دنیا تے بڑے بڑے دعا خانے نے پر شفا دین تے قادر تیری ذات ہے اللہ اپنے بندیاں نو شفا عطا فرما یا اللہ جنہیں بے اولاد نے نیک نرینہ اور صالح اولاد عطا فرما یا اللہ تنگ دستاں دیاں تنگیاں دور فرما بے روزگاراں نو رزق حلال عطا فرما اللہم انی اسألوکا علما نافعا وعملا متقبلا ورزقا طیبا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب مرزا شاہد صاحب دیگر احباب اللہ تو سارے انو صحت عطا فرما دے یا اللہ ساڑے والدین تے رحم فرما اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا اسی تیرے تے راضی ہیں تو ہی ساڑے تے راضی ہو جا ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرت حسنتا وقنا عذاب النار یا اللہ اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین اے حاجی صاحبان جتنے اللہ دے کرنل پیار کرنے والے نے اللہ انہاں دے کرانو آباد فرما کران دے اندر سکون پیدا فرما یا اللہ جنہ بھائیاں نے آج دے اس درس قرآن و حدیث دا اہتمام و انتظام کیتا ہے اللہ تو انہ دی کاوش قبول فرما کے ذریعہ نجات بنا دے میں فقیر نے جو کچھ بیان کیتا ہے یا اللہ سنو عمل دی توفیق عطا فرما صحابہ اور اہل بیت دی سچی محبت نصیب فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین